صفائی دکان دی کر لئی میں۔ ہیں؟ تے اوہ پچھوں جیہڑا کباڑ جیہا، اوہدی وی چنگی طرح صفائی سفوئی کر کے رکھیا کرو دکان دی۔ تے موٹر سائیکل آیا سی رسید لے کے؟ اوہ آؤندا تے فیر اوہنوں کھولنا، اوہدا کم شم کرنا۔ ٹھیک ہے؟ اوہ آدھار جیہا سانبھ کے رکھو۔ ایہہ آئل وی کروانا تہاڈا، تے لیدر وی ایہدے پا داں گے، تے اوکے کر دیاں گڈی جیہڑا نا، ایہہ اپنا بیگ وی لگدا چھپیا ہویا۔ تے اک منٹ تھوڑا میں ویکھ لواں ایدھر رش کنا کنا کرنا۔ تے ایدھر رش بہت آ، آپاں نا میں اوہ دکان تے جانا اج۔ آ اوتھے سویر دا ہیگا، میں کروا دے۔ تے اللہ تعالیٰ بھلا کرے، آ ایہدا وی تیل وی بدلنا ایہدا، تے ایہدے بیرنگ ٹٹے آ۔ سروس وی کرا دے۔ ہاں جی سر۔ ایہہ سیٹ میٹنگ کر دے۔ ٹھیک ہو گیا۔ چاہ چو پینی تسی؟ چاہ تے یار پالا تے لگدا پیا سی ہن۔ چلو آؤ، اج تہانوں چاہ پواؤندے آ۔ کرو بھئی مٹ مار۔ آ جاؤ۔ چنگا کم کر دیو۔ او چلو، کیویں کھڑے آ، مٹ مار لو۔ بل نوں دسیا سی؟ بل دسیا سی؟ اوئے، اگوں کردا نا۔ بیرنگ شیرنگ پے گئے؟ اوکے ہن؟ چلو، ادھار رکھو۔ کرتا ویرے موٹر سائیکل سیٹ؟ ہاں، ہو گیا۔ ہو گیا؟ بل کنا؟ بل ایہدا بنیا 1230 روپے۔ تے تسی انج کرو، چل 1000 روپیہ دے دیو۔ چلو، کرا لاں گے۔ مہربانی یار تہاڈی، ہیں؟ آہو۔ چلو۔ آؤ، ادھار نوں پراں کر دے۔ ہور بھائی کوئی کم رہ گیا تاں فیر کروا لاں گے۔ ہاں، چلو کوئی نہیں۔ السلام علیکم۔ سر، موٹر سائیکل سنا۔ کیہڑا موٹر سائیکل؟ ہاں، ایتھے اسی ہن تک کھڑا کر اوہ تہاڈے نال دا ہی لے گیا۔ ساڈے نال دا نہیں، اوہ تاں مکینک سی یار۔ او بھائی، تہاڈے نال، ساڈے نال اوہ کتھے سی؟ یار، اوہ تاں مکینک سی۔ اوہنے کہیا یار، او بھائی، تاں تسی پاگل ہو گئے آ؟ اوہ تے آہ شاگرد آ میرا اک، تے اک آہ چھوٹا وا۔ یار، اوہنے کہیا وی آہ دکان اپنی آ، تسی موٹر سائیکل کھلاؤ۔ او بھائی، اوہ تہانوں مینوں لگدا گیڑا ہی دے گیا۔ اوہ بھائی ساڈے نال کتھوں آ گیا؟ اسی تاں کہیا وی اوہ تہاڈے نال آیا۔ اوہ تاں پاٹے جیہے کپڑے پا کھلوتا سی، اوہ کہندا میں مکینک۔ اوہ کہندا میں خود مکینک، کہندا اودھر رش لگیا، میں کمال ہی تسی کرتی۔ اوہ تاں کہندا بھائی میں، مینوں ایہہ منڈے نے وی دسیا وی اوہناں دے نال آیا۔ ساڈے نال نہیں ہے اوہ، اسی تے سمجھیا مکینک آ۔ بھائی، فیر ساڈے نال وی نہیں ہیگا۔ اسی کاہدا کرنا وا؟ تسی ویکھ تاں لو وی میں ایتھے بیٹھا واں تے تسی کم توں کم۔ یار، اسی، اوہنے کہیا میں مکینک، اوہنے کہیا سانوں۔ نہیں، میں تے سمجھیا، میں وی ایہہ سمجھیا وی تہاڈے نال آیا یار۔ ساڈے نال نہیں آیا استاد۔ فیر بھائی اوہ لے گیا موٹر سائیکل، پیسے دے گیا وا۔ 1200 بنیا سی، 1000 دے گیا، دے کے اوہ چلا گیا موٹر سائیکل لے کے۔ ہن لبھو بھائی، مینوں تاں اس گل دا نہیں پتا، مینوں تاں کہیا تہاڈے نال آیا۔ اوہ ایہہ نوں نکلیا، ایہہ نوں، ایہہ نوں یار۔ ہاں جی ویرو، کی حال چال اے؟ سب ٹھیک ٹھاک نیں؟ اوہ اسی کہیا یار، اگلے دن ایتھے اک وقوعہ جیہا ہویا سی تے اسی کہیا وی اوہدا نا تھوڑا جیہا تہانوں ویڈیو جیہی بنا کے تہانوں وکھانے آں وی اس طرح نویں ٹھگ آئے ہوئے نیں مارکیٹ دے وچ، تے ذرا خیال کریا کرو۔ کیوں جی؟ ہاں جی، ویکھو جی، اوہ ہن اپنے جدوں ویکھیا کرو وی کاریگر کیہڑا ہے، ہاں۔ کیہڑا دکان دا مالک ہے، جیہدا شاگرد کھلوتا ہے کہ کاریگر کھلوتا ہے یا مکینک چ۔ تسی جو ہن اوتھے بندہ کوئی ہور کھلوتا ہووے، آہو۔ اوہ غلطی تے فیر اوہناں دی تے نہیں، فیر بندے دا، ہن اوتھے بندے نوں ہاں، تسی آ کے استاد نوں ملو، اوہنوں دسو، پچھو۔ پچھو وی کیہڑا، ہاں، وی تہاڈے کاریگر کیہڑا جے۔ تے لہٰذا ایہدا بہت زیادہ خیال رکھیا کرو۔ بچایا کرو اپنے آپ نوں۔ ایہہ اج کل ٹھگ بھین چود جیہڑا نیں گیڑے باز بڑے دنیا تے بھین چود بندے پھردے نیں۔ حالات بڑے خراب نیں تے ایہہ تھوڑا جیہا نا احتیاط نال، جو وی نظام اے اوہنوں ذہن چ رکھ کے اپنے احتیاط نال جدوں تسیں گھروں ٹردے ذہن چ ایہہ سوچ کے ٹریا وی کیہڑے کاریگر نوں اسیں موٹر سائیکل دینا اے، کار دینی، ٹریکٹر دینا اے، کوئی وی چیز اے یار، کوئی وی شے اے، ویکھیا کرو۔ اپنا خیال نال اپنا، حالات بڑے خراب نیں تے مہربانی، شکریہ۔